خاص کر پنجابی ادبی تنظیم پنجاب دہلی ولوں محترمہ والد احترام طاہرہ رباب صاحبہ نوں اوہناں دیاں دوناں کتاباں دے اتے مبارکباد پیش کردا ہاں۔ ایہناں دی بہت محبت ہے کہ جدوں وی ایہناں نوں زحمت دتی ہے، ساڈے کول تشریف لیاندے نیں اور اپنی محبت دا اظہار کردے نیں۔ تے اس گل دا میں ضرور ذکر کراں گا کہ ساڈے گھر تشریف لے آئے اور ایہناں نے اپنے پیارے ہتھاں دے نال بغیر چینی والی مٹھی چاہ بنائی۔ کیا بات ہے۔ محترمہ صدر صاحبہ دی اجازت نال چند شعر عرض کرنا چاہواں۔ پاکستان پچھلی واری اتفاق ہویا تے میرے بہت ہی پیارے دوست اور بھائی اور واجب احترام استاد صاحب سن، محترم ایوب کموکھا صاحب۔ دو مشاعرے چ اسیں گئے تے اوہناں نے کہیا سی کہ ایہہ غزل جیہڑی ہے، ایہہ سنانی۔ تے میں اس چیز نوں سامنے رکھدے ہوئے اوہی غزل تہاڈے ساریاں دے نظر پیش کراں۔ ارشاد۔ وچھڑن والیاں۔ تھوڑا جیہا مسئلہ ایہہ ہے کہ سارے اردو سمجھن والے نیں، لیکن ہے تے پنجابی، لیکن تھوڑی جیہی اوکھی پنجابی۔ نہیں، نہیں، پنجابی، تسیں پنجابی وی سنو، شاعر۔ وچھڑن والیاں جد وی نیڑے گھڑیاں ہوئیاں۔ وچھڑن والیاں جد وی نیڑے گھڑیاں ہوئیاں، دل تاں دل سی، اکھاں نال وی بڑھیاں۔ واہ، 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 واہ۔ وچھڑن والیاں جد وی نیڑے گھڑیاں ہوئیاں، دل تاں دل سی، اکھاں نال وی بڑھیاں ہوئیاں۔ واہ، واہ، واہ۔ تے تیرے ہوندیاں پت جھڑ وچ وی پھل کھڑدے سن۔ کی کہنے، کی کہنے بھائی، کی کہنے بھائی۔ واہ، واہ، واہ۔ تیرے ہوندیاں واہ، واہ۔ پت جھڑ وچ وی پھل کھڑدے سن۔ پھل کھڑدے سن۔ کی کہنے بھائی، واہ، واہ۔ تیرے باجھوں ویکھ لے، چٹیاں رڑیاں ہوئیاں۔ ہائے، ہائے، ہائے۔ اوئے ہوئے، کیا کہنے۔ تیرے ہوندیاں پت جھڑ وچ وی پھل کھڑدے سن۔ تیرے باجھوں ویکھ لے، چٹیاں رڑیاں ہوئیاں۔ واہ۔ تے تیری تانگھ وچ، تیری تانگھ وچ اج وی سجنا میریاں اکھاں۔ آہا۔ تیری تانگھ وچ اج وی سجنا میریاں اکھاں۔ واہ، واہ۔ پباں بھار نیں راہواں کھڑیاں۔ واہ، واہ۔ پباں بھار نیں راہواں اتے کھڑیاں ہوئیاں۔ واہ۔ تے اج وی تیرا مکھ نہیں دسیا شاماں تیکر۔ آہا۔ اج وی تیرا مکھ نہیں دسیا شاماں تیکر، اج وی اکھاں میرے نال نیں لڑیاں۔ ہائے، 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 واہ، واہ، واہ۔ اج وی اکھاں میرے نال نیں لڑیاں ہوئیاں۔ کیا بات۔ تے ہک وی لیک، واہ، نہیں اوہدے گھر نوں جاندی ہنجر۔ واہ۔ ہک وی لیک نہیں اوہدے گھر نوں جاندی امجد، خبرے کنے ہتھ دیاں لیکاں۔ ہاں، ہاں، ہاں۔ خبرے کنے ہتھ دیاں لیکاں پھڑیاں ہوئیاں۔ ہک وی لیک نہیں اوہدے گھر نوں جاندی امجد، خبرے کنے ہتھ دیاں لیکاں پھڑیاں ہوئیاں۔ واہ، واہ۔ کیا بات، کیا بات۔ جیہڑیاں اکھ وچ چھلاں نیں۔ جیہڑیاں اکھ وچ چھلاں نیں، پلکاں پائیاں ٹھلاں۔ پلکاں پائیاں ٹھلاں۔ ہاں۔ جیہڑیاں اکھ وچ چھلاں نیں، پلکاں پائیاں ٹھلاں نیں۔ واہ، واہ، واہ۔ دکھ وچ کیہڑا ہسدا ہے؟ واہ، واہ۔ ہاں۔ واہ، واہ جی۔ دکھ وچ کیہڑا ہسدا ہے؟ ایویں بڑیاں گلاں۔ ہاں، ایویں بڑیاں گلاں نیں۔ ہاں۔ دکھ وچ کیہڑا ہسدا ہے؟ ایویں بڑیاں گلاں نیں۔ ایہہ تے آپے پھٹ پیندا۔ ایہہ تے آپے پھٹ پیندا۔ آپے پھٹ پیندا، پیار دیاں کیہڑیاں ولّاں نیں۔ آہا۔ تے اندروں ننگ بڑنگے رہے۔ اندروں ننگ بڑنگے رہے، باہروں کھلاں، کھلاں۔ ہاں، باہروں کجیاں کھلاں نیں۔ تے اج کل امجد چار چفیرے۔ اندروں ننگ بڑنگے رہے، باہروں کجیاں کھلاں نیں۔ واہ، واہ، واہ۔ اج کل امجد چار چفیرے غرضاں ماریاں۔ غرضاں ماریاں ملاں۔ واہ، واہ۔ بہت محبت۔ کیا بات، کیا بات۔ بھل گئے مینوں وار تریکاں۔ بہت سوہنی غزل۔ فیر اڈیکاں۔ ہاں۔ بھل گئے مینوں وار تریکاں، فیر اڈیکاں، ہک ہک ساہ نال جند دھریکاں۔ آہا۔ فیر۔ واہ۔ جند دھریکاں۔ ہک ہک ساہ نال جند دھریکاں، فیر اڈیکاں، تے ہک اڈیک نوں مگروں لایا اس توں پچھے۔ ہاں۔ ہک اڈیک نوں مگروں لایا اس توں پچھے، فیر اڈیکاں۔ فیر اڈیکاں، فیر اڈیکاں۔ ہائے، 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 ہائے۔ کیا اچھا ہے یار، واہ، واہ، واہ۔ بڑا سوہنا، بڑا سوہنا، واہ۔ واہ، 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 واہ۔ واہ، واہ۔ واہ۔ ہک اڈیک نوں مگروں لایا اس توں پچھے۔ فیر اڈیکاں، فیر اڈیکاں، فیر اڈیکاں۔ کیا کہنے۔ اک واری فیر سناؤ یار۔ واہ، واہ، واہ۔ ہک اڈیک نوں، واہ، واہ، مگروں لایا اس توں پچھے۔ فیر اڈیکاں، فیر اڈیکاں، فیر اڈیکاں۔ بہت سوہنا، بہت سوہنا۔ جیو، جیو، واہ، واہ۔ تے کندھ دا کی ہے؟ کندھ دا کی ہے؟ کندھ تے چنا کھل وی جاندے۔ ہاں۔ کندھ دا کی ہے؟ کل دا کی ہے؟ کندھ دا، کندھ، دیوار۔ ہاں۔ دل دے اتے مار کے لیکاں۔ ہائے۔ ظہیر صاحب، بڑا خوبصورت شعر۔ کندھ تے کھر جاندی ہے نا بارش وچ۔ اوہ لکیراں، اک دو کنے دن ہو گئے نیں۔ دل تے مار کے، آئے ہائے۔ مار کے لیکاں۔ ہاں، ہاں، ہاں۔ بہت سوہنا جی، واہ، واہ۔ تے اکھاں بھال کے سنجی راہ تے اج وی اوہنوں۔ اکھاں بھال کے سنجی راہ تے اج وی اوہنوں ویکھاں، کھہہ کے نال شریکاں، فیر اڈیکاں۔ ہاں، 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 ہاں۔ کیا کہنے بھائی، کیا کہنے بھائی، واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ اکھاں بھال کے سنجی راہ تے اج وی اوہنوں ویکھاں، کھہہ کے نال شریکاں، فیر اڈیکاں۔ تے دل اتے لگیاں سن جو وچھڑن ویلے۔ دل اتے لگیاں سن جو وچھڑن ویلے، اتھرو مل مل دھوون لیکاں۔ فیر اڈیکاں۔ فیر اڈیکاں۔ واہ۔ تے ہک تے مانویں ساہ نیں، اتوں موت وی کل۔ ہک تے مانویں ساہ نیں، اتوں موت وی کل۔ پیتی جاون لا کے ڈیکاں، فیر اڈیکاں۔ کیا کہنے۔ تے یاداں دے گھڑمس نوں پاسے رکھ کے۔ گھڑمس۔ گھڑمس، واہ، واہ۔ یاداں دے گھڑمس نوں پاسے رکھ کے راتیں، دل نوں آکھ کہ ہن میں ٹھیک ہاں۔ فیر اڈیکاں۔ واہ، واہ، واہ۔ مس نوں پاسے رکھ کے راتیں، دل نوں آکھ کہ ہن میں ٹھیک ہاں، فیر اڈیکاں۔ تے میں عرض کرنا جی کہ میں سریوں دے بنے اتے بہہ کے امجد، میں سریوں دے بنے اتے بہہ کے امجد، باہروں ہساں، اندروں چیکاں۔ فیر اڈیکاں۔ واہ، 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 واہ۔ یہ کہنے بھائی امجد صاحب، کی کہنے بھائی امجد صاحب۔ میں سریوں دے بنے اتے، سریوں دے بنے، بہہ کے امجد، باہروں ہساں، اندروں چیکاں۔ کیا کہنے بھائی، واہ، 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 امجد صاحب۔ واہ، واہ۔